صلواتک علیہ وآلہ آبائہ فی حاضر حسات و فی کل سا ولیاً و حافظاً و قائداً و ناصراً و دلیلاً و عینا حتی تسکنہ ارزقتاً و تمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد و جل فرجہم رب صلی اللہ محمد و آل محمد جتنے عزادار صفیدات تشریف فرما ہو ایک صلوات باواز بلند تلاوت فرما ہو کافی دیر دی مجلس شروع ہے گرمی میں یہ تھک گئے اسو مگر امام ششم فرمیندن جڑا بندہ ساڑی ذات تے بلند درود پڑے اس مومن دے رزق وچ کدی کمی نہیں آ سکدی بلند ترین صلوات اٹھواں بادشاہ ولایت دا تاجدار ولایت میرا شہنشاہ دا جڑا بزرگ آزادار ماتمی ساڑی ذات تے بلند درود پڑھے او دنیا تے کسے دا محتاج نہیں ہو سکدا پھر بھی بلند صلوات نعرے تکبیر خالق اکبر دا نام بہت بلند ہے جتنا بلند چسائیں عبادت اتنی عظیم ہو سی نعرے تکبیر نعرے رسالت نعرے رسالت جنہ دا امام علی ہے جنہ بندیاں نو ماما نادی علی پڑھ کے دودھ پلائے سجا بازو بلند کر کے غازی دے علم نو سلام کر سو جرت نال ہر بندہ بولے ہے دری اجازت ہے جی کوئی ذاکری نہیں منو یا علی سبحان اللہ نعرے تکبیر خالق اکبر دا نام بلند ہے جتنا بلند چاہے سو عبادت عظیم ہو سی نعرے تکبیر نعرے رسالت نعرے رسالت بازو بلند ہے دری اجازت ہے جناب دی بڑی گل ہے رات دس پہرے چ بہ گئے ہو یہ اعزاز ہے ساڈے واسطے بانیان واسطے صفے ماتم انہاں خلوص نیت نال وچھائی اور تساں خلوص نیت نال بتول دے پتر دا ذکر سنیا اس ویلے بہ جانی بڑی گل ہے پھر بول دی سونا پے ہو کچھ بندے بول دے سونا پے ہیں کچھ بندے سیر سونا ہلا رہے ہیں چلو بیٹھے تو عبادت چن جی تہاڈا ہر عمل عبادت چ تسا ہاتھ چاہنے ہو عبادت ہے تسی بولنا ہے عبادت ہے تسی ساہ لینا ہے عبادت ہے میرے خیال چ دو ہون چ کوئی پانچ سات منٹ رہ گئے کوئی لمیاں چوڑیاں وضاحتاں لمیاں چوڑیاں دلیلاں نہیں دو سطرہ پڑھ دیاں انہاں سطرہ دے بعد جناب دے مزاج دا پتہ لگ جا سی پھر جے میں حکم اس حکم دے مطابق نوکری اندھیرا ہوتا ہے لحد میں ضیا نہیں ہوتی بولنا ہے جی اندھیرا ہوتا ہے لحد میں ضیا نہیں ہوتی کچھ بندے سوچن پے گئے وہ دو بجے کھلوتے تے گلاں قبر دیاں لیکن اگلی گل دا لطف ہے اگلی گل دی اے ایتھوں تہاڈے ایتھوں علی سردار دا نام نکلے پھر دعا لینا میرا حق بن دے چونکہ حسین والے او آخری عزادار تک اور جتھے مجمع زیادہ ہوئے نا جی میں منت کرنا پچھلیاں دی آواز نہیں ممبر تک آ سکتی وہ ماتم والا ہاتھ چاہ دین چلو پڑھن والا مطمئن ہوئے میری گل دی سمجھ آ رہی ہے اگلے بول رہے ہیں آواز آ رہی ہے پڑھن والا مطمئن نے اندھیرا ہوتا ہے لحد میں ضیا نہیں ہوتی سر اندھیرا ہوتا ہے لحد میں ضیا نہیں ہوتی جڑے نہیں بول رہے میں دس دینا لحد میں نہ قبر زیادہ میں نہ روشنی پھر سن لو جی ادلے بھرا جی لحد میں نہ قبر زیادہ میں نہ روشنی اتنا مجمع ایک بندہ میرے تے سوال کرے نجم شیرازی چار دفعہ تو سطر پڑھیے اندھیرا ہوتا ہے لحد میں ضیا نہیں ہوتی کوئی دلیل ہے کس دلیل دے تحت پہ آدھے جو قبر اندھیرا ہوتا ہے کدی قبر اندھیرا ہوتا ہے دلیل دے ماں تیرا چہرہ کھلے میں راضی ہاں میں دسدا اندھیرا ہوتا ہے لحد میں ضیا نہیں ہوتی کیوں کفن کے ساتھ جو خاک شفا نہیں ہوتی اے ہاتھ سلامت ران اے ہاتھ سلامت ران اے ہاتھ جڑے رات دس پہر چ بہ کے شبیر سردار مہربانی جی مہربانی سر بہت شکریہ جی سیدہ تواڈے تے مزید راضی ہوے نگی راضی نے میرا اللہ اور مزید کرم فرماوے اندھیرا ہوتا ہے لحد میں ضیا نہیں ہوتی انہاں کہ جی کیوں کفن کے ساتھ جو خاک شفا بولے بھائی کفن کے ساتھ جو خاک شفا
पांच या छह दिन होए मैं नवाबे करबला दी दहलीज तो सजदा करके आया और मेरे हर साल दी रूटीन ने जिहड़ा बंदा मेरी जाकरी तो वाकिफ है मैं ढेर सारे बादशाहां दे खुतबे कसीदे दी शक्ल च पढ़े। अली हसैन का खुतबा, बाबुल हवाज हजरत अब्बास का खुतबा, सैयद अली असगर का खुतबा, इमाम हुसैन अलैहिस्सलाम का खुतबा, वो मेरे पहचान बने कसीदे जी। इस साल जिहड़ा है पांच सात दिन पहले मखदूमा चार सत्रह दितियां वो बैनुल हरमैन च पढ़ के दूंगा, बादशाहां दी मोहर लगी तरस होया मेरा दिल, मैं तुहानूं सरकारे अली अकबर का खुतबा सुनावां। चूंकि भिरावा मौजू ही मेरे जिम्मे लाया शहजादा अली अकबर, चलो फजाइली बादशाह हो जाए। दस मुहर्रम मैदान करबला।